اللہ تبارک و تعالی نے فرمایا الا ان اولیاء اللہ. اگر غور کرو میں تم نقطے دی گل نہ سمجھا نقطے دی ڈاکٹر صاحب ایک نقطے دی گل ہے یہ ماشاءاللہ حافظ نے قرآن دا انہاں کو پوچھ لینا جی. اللہ تبارک و تعالی نے قرآن پاک دے اندر کم و بیش 23 پیغمبران دا بیان فرمایا. ویسے 1,24,000 کم و بیش انبیاء دنیا میں جائے نہیں لیکن جنہاں دا صراحتاً نہ قرآن پاک سے وہ کم و بیش 22-23 پیغمبر نے. مثال دے طور دے وَذْكُرْ فِي الْكِتَابِ ابراہیم وَذْكُرْ فِي الْكِتَابِ اسماعیل وَذْكُرْ فِي الْكِتَابِ ادریس. اے اللہ تعالیٰ نے نبیوں دا نام بیان کیتا ہے. اجا انہاں نبیوں دا ذکر دو پہلے اللہ تبارک و تعالیٰ نے الا بیان نہیں کیتا. انہاں نبیوں دے ذکر خیر دو پہلے اللہ تبارک و تعالیٰ نے لفظ الا بیان نہیں کیتا. اور اولیاء کرام دی باری آئی تے اللہ پاک نے فرمایا الا ان اولیاء اللہ. ایک ہی معاملہ ہے یا اللہ تیرے نبیوں دا ذکر خیر آیا لیکن اتھے لفظ الا بیان نہیں کیتا گیا. الا دا معنی ہے خبردار, الا دا معنی ہے ہوشیار, الا دا معنی ہے چوکنا ہو جانا جی. تے اللہ تبارک و تعالی نبیوں دے ذکر تو پہلے لفظ الا بیان نہیں کیتا لیکن جب ولی دی شان بیان کیتی لفظ الا بیان فرمایا. ایندا کی مطلب ہے مفسرین کرام فرماندے نے اللہ تبارک و تعالی اے بتا دینا چاہتا ہے کہ لوگو یہ دے اولیاء کرام نے جب انہاں دے ذکر خیر تو پہلے اللہ پاک نے لفظ الا بیان فرمایا ہے تے جنہاں دا کلمہ اولیاء نے پڑھیا اس نبی دا کی مقام ہوئے گا. جس نبی دا کلمہ اولیاء کرام نے پڑھیا ہے انہاں دے ذکر خیر دا کی عالم ہوئے گا. تے اے دے اولیاء دا ذکر ہے اندے تو پہلے اللہ پاک نے لفظ الا بیان کر کے تنبیہ کر چھوڑی. فرمایا خبردار بندہ ہوشیار ہو چلاک ہو. ایک عام بندے دا ذکر نہیں ہے اللہ دے ولیاں دا ذکر خیر ہے. جب ولیاں دا ذکر خیر تو پہلے اللہ نے لفظ الا بیان کیتا یہ تو ثابت ہو گیا کہ انبیاء دا مقام دے وراء الورا ہے جی. اس وجہ تو اللہ تبارک و تعالی نے لفظ الا بیان کر کے تنبیہ کر چھوڑی ہے جی. اجا اے جنہاں دی 11ویں شریف ہے بڑے عظیم بزرگ نے. اگر میں گل کروں تو اتفاق کرو گے جتنے بھی اولیاء کرام نے انہاں دا عرس سال وچ ایک بار منایا جاتا ہے. یہ میں گل نہیں تھی بلا جتنے بھی بزرگان دین اپنے پاک برے صغیر پاک و ہند دے اندر نے سب اولیاء کرام دا عرس زندگی دے اندر ایک بار منایا جاتا ہے. لیکن شیخ عبدالقادر جیلانی او نے کہ جنہاں دا عرس سال وچ 12 مرتبہ منایا جاتا ہے. کی خیال ہے جی؟ میری گل سمجھے کہ نہیں جی سمجھے جی؟ اے او بزرگ نے کہ جنہاں دا عرس سال دے وچ 12 دفعہ. کیا مطلب ہے؟ ہر مہینے 11ویں جو پک دی ہے ایک کنہاں دا عرس ہے جی غوث پاک دا. تے پھر عرس کتنی دفعہ ہو گیا جی؟ 12 دفعہ ہو گیا. اگلی گل سنو جی جتنے اولیاء کرام نے انہاں دا عرس مبارک انہاں دے مزار تے منایا جاندا ہے. انہاں دا عرس مبارک مزار دے قریب منایا جاندا ہے. لیکن شیخ عبدالقادر جیلانی او جوان ہے کہ جن دا عرس گھر گھر منایا جا رہا ہے. گھر گھر منایا جا رہا ہے. مسجد منایا جا رہا ہے. مدارس منایا جا رہا ہے. گلیوں میں منایا جا رہا ہے. شہروں میں منایا جا رہا ہے. پنڈوں میں منایا جا رہا ہے. اے او اللہ دے ولی نے جنہاں دا ذکر خیر دنیا دے چپے چپے تے ہو رہا ہے. اور میں پڑھیا کتاب دے اندر جس جگہ دے حضرت شیخ عبدالقادر جیلانی الحسنی والحسینی رحمت اللہ علیہ دا مزار پر انوار